اللہ سونا قرآن کریم فرمے دے حضرت لقمان حکیم گزریان میرا نیک بندہ آئی اپنے پوتر کو سڑی بیٹھا آئی تے اپنے پوتر کو نصیحت بیٹھا کرن آئی نصیحت کیڑی آئی میرے زمینے دا خیال کری نہیں میرے مرن دے بعد میرے بچے دا خیال کری نہیں میرے مرن دے بعد گھر دا خیال کری نہیں میرے مرن دے بعد کاروبار دا خیال کری نہیں اللہ سونا فرمے دے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِبْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ اے میرا پتری اے میرا لخت جگر میں ابا تے کو نصیحت کرنا تیرے کاروبار دی میں کو کوئی ٹینشن نہیں تیرے روزی روٹی دی کوئی فکر نہیں تیری دکانداری دی کوئی فکر نہیں ایک کام کر جا میرے نال وعدہ کر اگو تے کو ٹکر اللہ پہ آپ دیتی راضی اللہ صحت پہ آپ دیتی راضی اللہ دے پاک نبی نے بات سمجھائی حضرت لقمان کو پترہ دے ابا جی کیڑی نصیحت ہے اوہ میرا پترہ ساری زندگی جیتے جیندہ رہے لا تو شرک باللہ اللہ نال شرک نہیں کرنا اللہ دا شریک کہیں کو نہیں بناونا غوث اعظم کلا اللہ ہے حاجت روا کلا اللہ ہے مشکل کشا کلا اللہ ہے غریب نواز کلا اللہ ہے بگڑیاں بناون والا کلا اللہ ہے اولادہ دیون والا کلا اللہ ہے بیماریاں دیون والا کلا اللہ ہے شفا دیون والا کلا اللہ ہے عزت دیون والا کلا اللہ ہے ذلیل کر دیون والا کلا اللہ ہے سورج طلوع کر دیون والا کلا اللہ ہے سورج غروب کر دیون والا کلا اللہ ہے ماں دے پیٹ چری سے روزی روٹی دیون والا کلا اللہ ہے تے وال ڈیلیوری والے مسئلے تے بال دی پیدائش والے مراحل کو سارے کو سونے انداز پورا کراون والا کلا اللہ ہے بچے دے واسطے ماں دی چھاتی وچوں دودھ دیاں نہراں جاری کرن والا اللہ ہے تے جڑے ویلے چھاتی دیاں نہراں مکن اللہ والے جانور تے منجھ تے گاؤں دے پیریں دے نال چار چار نہراں جاری کرن والا اللہ ہے آنکھ دیون والا اللہ ہے زبان دیون والا اللہ ہے کان دیون والا اللہ ہے ہاتھ دیون والا اللہ ہے پیر دیون والا اللہ ہے جڑے دماغ دے نال پیسے ودے کمے نے اے دماغ دیون والا اللہ ہے جڑے پیریں تے چل کے مزدوریاں ودے کرے نے اے پیر دیون والا اللہ ہے جڑے ہتھاں دے ذریعے کاروبار ودے کرے نے اے ہاتھ دیون والا اللہ ہے جڑی زبان دے ذریعے اپنے بندے تے کسٹمر کور ودے کرے نے اے زبان دیون والا اللہ ہے تھی پوتر دیون والا اللہ ہے گھر تے چھت تے مکان دیون والا اللہ ہے سواریاں دیون والا اللہ ہے چندراں دا مالک اللہ تاریاں دا مالک اللہ سورج دا مالک اللہ آسماناں دا مالک اللہ زمین دا مالک اللہ شجر تے حجر دا مالک اللہ نوریاں تے ناریاں دا مالک اللہ بریلویاں دیوبندیاں وہابیاں دا مالک اللہ اعلیٰ تے ادنا دا مالک اللہ اللہ فرمے دے یا نصیحتی وے ورنہ توڑے ہر سوار تے ہر خمیز دا نام اعمال میں اللہ دی بارگاہ چا دھکے نال باہر کڑ لیتا ویسی اگر تسا چاندے ہو میں اللہ توڑے نام اعمال تے رحمت دی کلم پھیروں والی میں کیتا کرو میں اللہ توڑے نام اعمال کو بخش دینا راساں تازہ توڑا حساب کلے کرے نا راساں قیامت لڑی آسو تا سدھا جنت جلگے ویسو تازہ حساب کلے کراونے میں ساری زندگی جیتے ہی جیندے ہو میرے نال شرک نہ کرے